میں ایہہ تہانوں اک سچی بات دسدا، چند ماہ پہلے سری لنکا اک دعوتی ٹور تے گیا سعودی عربیہ دی طرفوں۔ اوتھے میں بعض چرچاں دے اندر، بعض معبد خانیاں دے اندر دیکھیا، اودوں مینوں اسلام دی قدر دا پتہ لگا کہ ایہہ جیہڑے لوک نیں نا، غیر مسلم، ایہناں دی حالت ایہہ وے، ایہناں نے جیہڑیاں مورتیاں، بھگوان، بت نصب کیتے نیں نا اپنے معبد خانیاں چ، جتھے جا کے پت منگدے نیں، جتھے جا کے صحت منگدے نیں، جتھے جا کے سجدہ کردے نیں، پوجا کردے نیں، یقین منو، میں ایہناں اکھاں نال ویکھیا، اوہناں اپنے خداواں نوں کرونا توں بچان واسطے سپرے کردے پھردے سن کہ ساڈے خداواں نوں کتے۔ ساڈے خداواں نوں کتے کرونا نہ ہو جائے۔ آہ تھائی لینڈ بت مد لوکاں نال بھریا اے، چائنا دیکھ لو، کمیونسٹ دیکھ لو، دہریے دیکھ لو، مسیحی دیکھ لو، یہودی دیکھ لو، ہندو دیکھ لو، سکھ دیکھ لو۔ رب دی قسم اے، ایڈے ایڈے گندے ایہناں دے عقیدے جے۔ اک میں جملہ بولنا، ذرا محبت نال سارے نال الحمدللہ ضرور کہیو، پہلے اک جملہ سن لو۔ مسلمانو، تہانوں اسلام مبارک ہووے۔ بس آہ اسلام دی پگ رولن توں باز آ جاؤ۔ جیہڑے نوجوان پگ رول رہے نیں نا، بھائی جان، قبراں دی پوجا، شراباں پینیاں، زنا کرنے، رحم دے رشتے بھننے، گھراں چ ظلم کرنا، مار کٹائی کرنا، ایہہ درندگی اے۔ اس بندے دے اندر اسلام کوئی نہیں اتریا جیہڑا اجے وی حرام خور اے۔ اوہنے اسلام دا مل کی پایا؟ یورپ ٹر جاؤ، بھریا اے، مسلماناں دیاں دکاناں نیں، شراباں ویچدے پھردے نیں۔ گوریاں دے، اللہ دی قسم اے، کتے نواندے نیں مسلمان، گوریاں دے کتے نواندے نیں۔ دسو، ایہناں نے اسلام دا کی مل پایا اے؟ اپنیاں دکاناں تے سور ویچدے نیں، سور دا گوشت ویچدے نیں۔ اگر اللہ پاک نے تہانوں ایہہ دین اسلام دتا اے، بھائی جان، ایہدا قدر کرو اور ایہدی تعلیمات تے چل کے عزت محسوس کرو، اللہ پاک دا شکر ادا کرو۔ لوکاں دے بڑے بڑے غلط اور بڑے بڑے گندے عقیدے۔ ایہہ جیہڑے تہاڈے گوانڈھی نیں ہندو، ایہناں دے وید پڑھ کے دیکھ لو، کئی ہستیاں نوں ایہناں نے خدا بنایا اے، کئی ہستیاں نوں خدائی اختیار دتے نیں۔ ایہہ جیہڑے کرسچن نیں، تہانوں پتہ ایہناں دا عقیدہ کی؟ توجہ رکھ، کرسچن اللہ نوں آہندے نیں باپ۔ ہن تہانوں عقیدہ توحید دی قدر دا پتہ لگے گا۔ ایہہ اللہ نوں کہندے نیں باپ۔ عقیدہ پتہ کی اے؟ آہندے نیں باپ وی خدا، اللہ دے بارے، باپ وی خدا، عیسیٰ بیٹا وی خدا، روح القدس وی خدا، تنے مل کے اک خدا۔ یعنی حضرت عیسیٰ نوں اللہ دا بیٹا وی کہندے نیں اور خدا وی کہندے نیں۔ فیر آہندے نیں خدا سولی تے وی لٹک گیا، فیر 3 دن قبر چ وی رہیا۔ یعنی ایہہ لوکاں دے عقیدے نیں، ایہنوں آہندے نیں التوحید فی التثلیث۔ باپ وی خدا، بیٹا وی خدا، روح القدس وی خدا، تنے مل کے اک خدا۔ تے اسی کی آہنے آں؟ ساڈا عقیدہ کی اے؟ لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ وکھو وکھ شکلاں دنیا رنگ رنگ دی، ساری مخلوق اوہدے کولوں منگدی۔ کلا ای اوہ راکھا اس سارے جگ دا، سارا ای کمال ساڈے کلے رب دا۔ اپنی قدرت نال اوہنے ایہہ نقشے کٹے نیں، اک ٹہنی اتے پھل مٹھے کھٹے نیں۔ ہالاں سارے بوٹیاں نوں پانی اک لگدا، سارا ای کمال ساڈے کلے رب دا۔ اوئے اہل حدیثو، تسی بڑے خوش نصیب جے، تہانوں دولت ملی قرآن تے حدیث جے۔ ایہہ نہیں سودا کسے وی دکانوں لبھدا، سارا ای کمال ساڈے کلے رب دا۔ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ پاک نے اپنا پسندیدہ دین اسلام تہانوں عطا کر دتا ہے۔ تقریباً 3.5 ارب توں زائد کرسچن نیں، 1.25 ارب توں زائد یہودی نیں۔ سکھاں نال دنیا بھری ہے، ہندوآں نال دنیا بھری ہے، کمیونسٹ لوکاں نال دنیا بھری ہے۔ رب دی قسم اے، میں ویکھیا بڑے بڑے ڈگری ہولڈر کمیونسٹ اللہ دا مذاق اڑاندے نیں، رسول دا مذاق اڑاندے نیں۔ کوئی نہیں جے رب نوں مندے، کوئی نہیں جے رسول پاک نوں مندے۔ 6 ارب، 7 ارب انہاں کافراں چوں اللہ پاک نے اسلام دی پگ تہاڈے سر تے رکھی ہے۔ فیر میں پیار نال جملہ بولنا، محبت نال الحمدللہ کہہ کے اللہ دا شکر ادا کریں۔ مسلمانو، تہانوں اسلام مبارک ہوئے۔ اوئے رحم دے رشتے نہ بھنیا کر، اوئے حرام نہ کھایا کر، اوئے زنا نہ کریا کر، اوئے ظلم نہ کریا کر۔ اللہ پاک نے اسلام دی جیہڑی پگ تیرے سر تے رکھی، اس پگ نوں نہ رولیا کر۔ فرمایا، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔